الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا صدق الله مولانا العلي العظيم دروشی پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا زمین پر نور چھایا ہے شب میلاد سبحان اللہ انہوں نے تھوڑا پتلا بھی کرائے آواز میں بولیے سبحان اللہ زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگ مگایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگ مگایا ہے شب میلاد آئی ہے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے اتر کر آسمانوں سے ہدایت کے اجالوں نے اندھیروں کو بھگایا ہے
شب میلاد اندھیروں کو بھگایا ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے وہ جلوہ جس کی خاطر رب نے یہ دنیا بنائی ہے وہ جلوہ جس کی خاطر رب نے یہ دنیا بنائی ہے وہ جلوہ اب دکھایا ہے ہاتھ آئی تھے شب میلاد آئی ہے وہ جلوہ اب دکھایا ہے شب میلاد قریب آ کے مسرت نے ذرا اب گوش گریا کو او کان جڑے ہر ویلے گریا اور غم سن دے رہی دینے مسرت خوشی نے قریب آ کے انہوں سنایا قریب آ کے مسرت نے ذرا اب گوش گریا کو کوئی مجدہ سنایا ہے شب کوئی مجدہ سنایا ہے شب میلاد آئی ہے یہ بھی دعا کر لو میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے آنکھو آمین میرے اس دیس میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے دعا میری خدایا ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگ مگایا ہے شب میلاد بعد از حمد و صلات واجب الاحترام والاکرام ناظرین و سامعین و حاضرین قرب و جوارتوں تشریف لے آنے والے مخلص بھائیوں سنگیوں اور دوستوں بالخصوص ماہر ممتاز تعلیم جناب حضرت علامہ مولانا عبدالستار شاہد صاحب اور دیگر ناظرین و سامعین و حاضرین آج اس نشست دے اندر جو عرض کرنا چاہنا وہ ہے عجائبات شب میلاد مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جس رات دنیا دوتے جلوہ گر ہوئے جس رات میرے نبی تشریف لے آئے اس رات کی ہویا
لیکن جڑا مکے ہویا مدینے ہویا وہ اگلیاں نشستاں وچ اج ہزاروں میل دور مکے وچ نبی پاک دی ولادت با سعادت ہوئی. ولادت مکے وچ ہوئی ہے مگر آپ دے میلاد دیاں نشانیاں فارس دے وچ نمودار ہوندیاں نے پئیاں. آپ دی تشریف آوری دے نال فارس وچ کی ہویا اے جناب دے سامنے آج عرض کرنا چاہنا. اور اے جڑی گل پڑھن لگا انہوں محدثین اور علماء دی زبان دے اندر آکھیا جاندہ ہے ارتجاس ایوان کسرا عند مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. یعنی جس رات میرے آقا دنیا تے تشریف لے آئے میلاد علی راتی کسرا یعنی فارس دے بادشاہ دے محل دے 22 گنبد سن 14 ڈگ پہ 14 کنگرے 14 گنبد او دے ڈگ پہ. مزید کی ہویا حضرت جناب مخزوم بن ہانی اپنے والد تو روایت کرتے نے فرماتے نے کہ میرے والد جناب ہانی مخزومی رضی اللہ عنہ اتت علیہ 150 سنتن فرماتے نے کہ میرے والد 150 سال دی عمر پا کے کھا ہنڈا کے دنیا تو رخصت ہوئے. انہوں نے اس گل نو بیان کیتا کہ لما کانت اللیلۃ التی ولد فیہا رسول اللہ فرماتے نے کہ جس رات اللہ دے نبی دی ولادت با سعادت ہوئی ارتجسا ایوان کسرا کسرا بادشاہ دا محل زلزلے وچ آ گیا لرزے وچ آ گیا ہلن لگ پیا کمپن لگ پیا زلزلہ طاری ہو گیا. وساقتت منہ 14 شرفتن او دے 22 گنبد سن 14 گنبد ٹوٹ گئے 14 گنبد گر گئے. وخمدت نار فارسا اور او آگ جیڑی فارسیاں نے مجوسیاں نے 1000 سال تو جلا رکھی سی کدی بجھی نہیں. جدو سونا آیا اس رات او آگ بھی بجھ گئی. بجھیا بندہ نہیں بول سکتا سبحان اللہ سارے ماشاءاللہ آندے نے کیوں اسی بجھے نہیں اسی نبی دے عشق دے وچ رجے ہیں. اچھی بولو سبحان اللہ. بجھے بندے دا کام ہی کوئی نہیں میلاد سننا اے تھے تے اوہی بندہ آؤں ہے جنہوں کوئی سجے جیڑا نبی دے عشق وچ ڈبے محمد مصطفیٰ دی محبت وچ کھپے ڈوبے کے تے کھپ کی. اچھی بولو سبحان اللہ. میرے نبی دے غلاموں فرماتے نے وغادت بحیرت ساوا تھا ساوا دریا ساوا دی ایک جھیل سی اس جھیل دا پانی خشک ہو گیا اس رات. اور وہ جھیل ایسی سی ساوا ایک گاؤں ہے اس گاؤں دے اندر 6 میل چوڑی تے 6 میل لمبی انہوں نے 6 میل دے فاصلے دی چورس ایک جھیل بنا رکھی سی. اس جھیل دے وچ کشتیاں چل دیاں سن. انہاں کشتیاں دے وچ بھی آگ جلدی سی پی عرصہ دراز تو انہاں کشتیاں دے وچ سوار ہو کے آگ دی پرستش کیتی جاندی سی پوجا کیتی جاندی سی. اور پھر جدوں او کشتیاں تو سوار باہر نکل دے سن او سوار بھی عبادت دی نیت نال ہوندے سن. جدوں باہر نکل دے سن تے باہر بھی انہاں دے آتش کدے بنے سن مخصوص. وہ پھر آتش کدیاں دے اندر اپنیاں منتاں مراداں پوریاں کروان واسطے داخل ہو کے عبادت کر دے ہوندے سن. جس رات میرے آقا آئے دریائے ساوا جھیل دا پانی بھی خشک ہو گیا آگ بھی بجھ گئی. اے آگ دا بجھ جانا اس گل دی دلیل ہے یعنی اے رب والوں اشارہ جات نے اشارے ہوتے نے پہ رب والوں. اے تے دنیا دی آگے جیڑا سونا آج تشریف لے آندا پیا اے دے دم قدم دے نال اے دی دعا دے نال اساں کئی دوزخیاں نو دوزخ دی آگ تو نجات عطا فرما کے جنت عطا فرما دینی ہے. اے دی دعا دے نال تے دوزخ بھی بجھ جائے گی. اونچی بولیے سبحان اللہ. میرے بریلی دے بادشاہ ایسے واسطے فرما دینے میں آپ فرما دینے
اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں۔ آو حضرات گرامی قدر جناب ہانی مخزومی فرما دینے بادشاہ کسرا، اچھا یہ بھی ایک سن لو، کسرا بادشاہ دا نام نہیں بلکہ لقب ہے۔ پرانے بادشاہ مدے جی میں ہونا صدر وزیر اعظم، اسی جدو نام لینے جی وزیر اعظم صاحب نے اے کیتا تے سانو فوراً موجودہ وزیر اعظم ذہن آ جاتا ہے۔ 65 دا وزیر اعظم فلاں سی، 47 دا وزیر اعظم فلاں سی، ان جی اے القابات نے کسرا نام نہیں بلکہ ایک لقب ہے۔ کسرا ایران فارس دے بادشاہ دا لقب سی، ساسانی بادشاہ میں بچوں۔ روم دے بادشاہ نو آکھیا جاندہ سی کیسر، نجاشی آکھیا جاندہ سی قبط یا حبشی بادشاہ من، مصر دے بادشاہ من آکھیا جاندہ سی فرعون، جڑا حضرت موسیٰ علیہ السلام دا فرعون ہے، وہ بھی فرعون سیوم میں، وہ دا نام ہے ولید بن مصعب۔ فرعون نام نہیں لقب ہے۔ اللہ حاضر قیاس، تسی 2000 سال پیچھے جاؤ تے ساڑھے اس علاقے ہندوستان دے جڑے بادشاہ سن انہوں نے آکھا جاندہ سی دہمی، جنہوں دھمی بھی آکھا جاندہ ہے، دھمی دا ویڑا یعنی بادشاہ دا ویڑا۔ اور پھر ماضی قریب راجہ یہ بھی آکھا گیا۔ جرجان دے علاقے نو جڑا بادشاہ دا لقب سی او سی سول سواد دینار۔ ترکی دے بادشاہ من آکھا جاندہ سی خاکان، تبرستان دے بادشاہ نو آکھا جاندہ سی سالار، آذربائیجان دے بادشاہ نو آکھا جاندہ سی اسبہز، اسکندریہ دے بادشاہ نو آکھا جاندہ سی موکوکس۔ اسی طرح یہ جڑے میں تو نام دسے نے، مصر دے بادشاہ نو فرعون، ایران دے بادشاہ نو آکھا جاندہ سی کسرا، اور او بھی ساسان دی اولاد، ساسان دے ڈھیر پترہ نے حکومت کی تھی فارس دے علاقے دے اندر۔ تے اے جڑا میں گل کرن لگا اے پہلے کسرا خسرو اول انوشیروان بن قباس دی گل کرن لگا، جنہوں نوشیروان بادشاہ آکھ دے ہو، نوشیروان، او دا اصل نام ہے انوشیروان بن قباس۔ گل کی ہے آئی حضرات گرامی قدر، انوشیروان خسرو اول کسرا اپنے گھر ستا ہے، میلاد دی رات ہے، میرے نبی دی آمد دی رات ہے، اپنے بستر تے آرام پہ کر دے، یکدم آواز سنی تھڑام، اٹھیا آسے پاسے ویکھیا، آکھن لگا ایویں مینو کوئی خبت ہوئے، ایویں کسے شہدہ زن آئے، پھر لیٹ گیا، خاموشی دے نال لیٹ گیا، جدوں لیٹیا پھر آواز آئی دھڑام، پھر اٹھیا ویکھیا کوئی چیز نظر نہیں آئی، حتیٰ کہ 14 مرتبہ دھڑام دھڑام دی آواز سنی، آواز سن کے چونک کے بیٹھ گیا،
اگے دربار 10-11 بجے لگ دے لیکن اجے رات دا اندھیرا موجود ہے یعنی فجر دا ویلے اپنے قریبیاں نو بلان دے سر دی اتے تاج سجان دے آکھن لگا میں تو انہوں کیوں بلایا دسو خان اس ویلے ایمرجنسی وچ تو انہوں کیوں طلب کیتا ہے وزیر مشیر آکھن لگے بادشاہ سلامت ساڑھی طرف جڑا بندہ گیا ہے انہیں بس اینا کو پیغام دیتا ہے کہ بادشاہ بڑا پریشان ہے کسرا نے یاد کیتا ہے بادشاہ سانو نہیں علم کیوں بلایا گیا ہے بادشاہ آکھن لگا میں بڑا پریشان آج رات میں خواب ویکھیے خواب اے ویکھیے پہلے آوازاں سنیاں نے بعدچ میں خواب چ ویکھیے میرے محل دے اجے اینی گل کی تھی اجے کنگریاں دا نہیں دسیا گمبداں دا نہیں دسیا کہ گر گئے نے ایک بندہ آیا سدھا بادشاہ دے کمرے وچ آ گیا چوبدارہ نے آکھیا دربار تا کوئی حیا احترام ہوندے او بندہ آکھن لگا اس ویلے احترام دی نہیں پیغام پہنچان دی ضرورت ہے میں نو جلدی جامن دیتا جائے او بندہ اندر داخل ہو گیا آکے آکھن لگا بادشاہ سلامت بڑا غضب ہو گیا ہے انہیں آکھیا کی غضب ہو گیا ہے بادشاہ دی کل وچ رہ گئی آکھن لگا بادشاہ سلامت ساڑھا بڑا آتش کدا 1000 سال تو جتھے آگ جلا کے رکھی ہے آج رات او آگ بجھ گئی ہے آگ کفور ہو گئی ہے بادشاہ دے غم میں اضافہ ہو گیا سوچی بہ گیا وزیر آکھن لگے بادشاہ کی ہویا تیرے محل دے کنگریانو بادشاہ آکھن لگا دسن لگیا سا اگو نواں غم آگئی ہے آگ بجھ گئی ہے ہن سنو میں بھی توانو اپنا خواب دسنا ماں میں 14 واری کنہ نال آواز سنیے دھڑام دھڑام دی آواز سنیے میں اپنی کنہ نال آواز سندا رہیا میں خواب وچ ویکھیا میرے محل دے 14 کنگرے گر گئے نے میں پریشانی دی عالم دی اندر توانو ساریانو ان کیس آف ایمرجنسی طلب کیتے بادشاہ رون لگ پیا آکھن لگا نہیں معلوم ساڑھے تے کی غضب آن لگے بادشاہ دے محل دی اندر بھی ایک چھوٹا آتش قدے اس آتش قدے دے رہنما دا نام ابازر آکھن لگا آزر بار آکھن لگا بادشاہ میں تیرا مذہبی پیشوا ہاں جے تو خواب ویکھئے میں بھی ہونے تھوڑی دیر پہلا خواب ویکھیا ہے بادشاہ سوچی پہ گیا آکھن لگا میں اگے بڑا پریشان انہیں آکے آگ بجھ گئی ہے تو کہیں نے اونٹ ہانک کے ساڑھے گھوڑیاں عرب والے جان دینے پہ فوراً آواز آئی بادشاہ سلامت ایک بندہ باریا بھی چاندے حاضر ہونا چاندے ہاں بھی بول کی پیغام لے کے آئے او بندہ آکھن لگا بادشاہ سلامت ساوا بستی دی جھیل جڑی ساتھ بنا رکھی سی عبادت واسطے ساوا جھیل دا سارا پانی اج رات خشک ہو گیا ہے بادشاہ آکھن لگا اگے بڑیاں ٹینشنہ اتو ہور تو ہی لے آئے بالآخر فیصلہ کیتا اسی ہیرا شہر دی اندر اپنے نائب السلطنت نعمان بن منذر نو خط لکھنے
نعمان بن منذر یہ بادشاہ سی اور لحمی خاندان دا یہ لڑکا سی. ہیرا شہر کوفہ اور نجف اشرف دے آس پاس ہے 10-12-15 کلومیٹر دے فاصلے تھے. انہوں نے بھی صدیاں حکومت کی تھی اس خاندان نے, نعمان بن منذر خاندان نے, لحمی خاندان. اس ویلے اے دے زیر اثر سی کسرا دے. کسرا نے خط لکھیا, اس آخیا نعمان جلدی کر میں بڑا پریشان ہاں, ایسا عالم لے کے آ, عیسائی عالم جڑا میرے ہر سوال دا جواب موقع تے دے سکے. نعمان بن منذر نے فوراً ایک عالم سی عیسائیاں دا, او دا نام ہے عبد المسیح, انہوں نال لیا, گھوڑے دوڑائے, اے دے کول پہنچ گیا کسرا دے. کسرا دے سامنے عالم دین نو پیش کیتا گیا عبد المسیح نو. کسرا کہنے لگا میں سوال کراں تے جواب دے گا. اس نے کہا اگر جان دا ہویا تے ضرور بادشاہ نو دساں گا, اگر نہیں جاندا ہویا تے پھر میں تھانوں کوئی ایسا بندہ دس چھڈاں گا جڑا اس سوال دا حل جاندا ہوئے گا. ٹھیک ہے. بادشاہ نے آکھیا کہ میں انج کر کے ویکھے 14 کنگرے ڈگ پے نے, 14 گنبد ڈگ پے نے. موبیدان آندا ہے میں انج کر کے اونٹ ویکھے نے جڑے ہانک کے ساڈے گھوڑیاں نو عرب ول لے گئے نے دجلہ دریا کراس کر کے. تے اے دریا ساوا دا پانی خشک ہونا, 1000 سالاں تو چلتی ہوئی اگ, جلدی ہوئی اگ بجھ جانا. اس نے کہا بادشاہ میں انہاں گلاں دی تعبیر نہیں جاندا, البتہ غسان دے علاقے شام دے اندر میرا ماموں ایک رہندا ہے جیدہ نام ہے ستیح. ستیح او جاندا ہے, او یقیناً سانو کوئی بہتر تعبیر دسے گا. میں نہیں جاندا, میں اٹکل پچھو تو کام نہیں لینا, شاہی معاملات نے. اجازت ہوئے تو میں ستیح دے کول چلا جانا, وہ میرا ماموں ہے, شام دے بالائی علاقے وچ رہندا ہے, پہاڑی ایریا وچ غسان دے علاقے وچ. اجازت ہوئے تو میں وہ دے کول چلا جانا تے پوچھ کے آ جانا. بادشاہ کہا ٹھیک ہے تو نال لشکر لے تے جلدی کرو نکلو. سمانے خور نوش پیک کیتا, نکل پے. ہن منزلاں تے منزلاں پینڈے تے پینڈے طے کردیاں پہنچے ستیح کول. اے جڑا ستیح ہے اے دی بھی بڑی دلچسپ داستان ہے. اے دا نام نہیں ستیح بلکہ اے دا نام ہے ربی بن ربیہ زئبی, بنو زیب نال تعلق اے دا. اے ستیح جڑا ہے اے ستیح اے دا لقب ہے, نام نہیں. ستیح آندے نے زمین دی سطح دے نال لگے رہن والے بندے نو. اے دا جسم ہی انجدہ سی, جسمانی ساخت انجدی سی, گردن کوئی نہیں سی, چہرہ ہے سی مگر او سینے دے وچ پیوست سی, لتاں تو محروم سی, بازواں تو محروم سی, اور ایک گوشت دا ڈھیر سی. چونکہ اے ہر ٹائم زمین دی سطح دے نال زمین تے بچھیا رہندا سی, اس واسطے اینو آکھیا گیا ستیح, اور ستیح دے لفظ نال ہی مشہور ہے. ہن اے جڑا ستیح ہے اے بہت بڑا کاہن ہے, اور غیب دیاں خبراں دسنا, مستقبل دیاں خبراں دسنا, اور لوکاں نو خواب دی تعبیرات تعویلات دسنا اے دے تے بس سی. اور اے بھی اس ٹائم کیسر روم دا نائب السلطنت بھی سی. استی جتے کدے انہوں لے جان دا سلسلہ بڑھنا ضرورت ہونی, انہوں یا تے کپڑے وچ چک دے سن چونکہ جسم میں دے, یا پھر پالکی وچ یا کسے ٹوکرے وچ اٹھا کے اگے پیچھے کیتا جاندہ سی. لیکن علوم دے تے بڑا دسترس رکھتا سی, کئی علوم دا ماہر سی. یعنی ان ایک تے جن بڑے قید کیتے سن جنہاں نو آکھیا جاندہ رئیس الجن, رئی الجن. رئی انہیں قابو کیتے سن جڑے جنہاں نو قابو کر کے خبراں انہاں کولوں لیندا ہوندا سی. نمبر 1 اے دے علم دا سورس اے سی. دوسرا اے علم ایافہ
اور علم ضیافہ دیتے دسترس رکھدا سی علم قیافہ دا بھی ماہر سی قیافہ شناس سی بہت وڈا علم نجوم اور علم فلکیات بھی رکھدا سی علم الخط اور علم الرمل بھی رکھدا سی فال شال بھی کٹ لیندا سی علم سجا بھی رکھدا سی اور اشتراک سما یعنی آسمانہ والشیاطین نو بھیج کے آسمانی خبراں لیڑیاں یہ بھی انہیں شیاطین بھی جکڑ رکھے سن یہ دے سورس سن یہ دے تو علاوہ صحف آسمانی کتب دا بھی علم رکھدا سی اور روایات دا مطالعہ کردہ رہتا سی اس واسطے یہ جڑیاں گلاں پھر کردہ سی وہ تقریباً ٹھیک نکل دیا سن اے دنوں ستیدے کول اے دا بھانجا عبدالمسیح پہنچیا زرین چادر سونے دی چادر اے دے تھلے بچھی اے مرن دے قریب عبدالمسیح نے آکے سلام کیتا مگر بولیا نہیں بولن دی طاقت ہی نہیں عبدالمسیح نے سوچیا اینا سفر بھی کیتا ہے میرا ماما مرن دے قریب بادشاہ نے میں نو اسپیشل بھیجی ہے ایسا نہ ہوئے کہ میں نامراد ناکام ہو کے واپس لوٹا ناکام میں بھی نہیں جانا انہیں ستید کان دے قریب اپنے لب کر کے اشعار گنگنان لگ پیا اشعار گنگنان لگ پیا جدو انہیں اشعار بولے اشعار وچی آکھیا میں بڑی دوروں پیدا کر کے آیا ہوں ستید صرف تیرے واسطے آیا ہوں باویں تو مرنا پیا باویں تو زندگی رکھنے جیڑے بھی عالم دے اندر ہے میری گل دا جواب میں نو ضرور چاہی دے جدو انہیں ستیح نو پش اپ کیتا جدو انہیں ستیح نو ایک اللہ کی دیا ستیح نے اپنی گردن ستیح نے اپنا چہرہ ہلایا چہرہ ہلا کے آکھن لگا میرے قریب کان کر کان قریب ہوئے او دا سانس بھول گیا ستیح دا سانس بھول گیا سارا رنگ سفید مزید سفیدی اختیار کر گیا آکھن لگا عبدالمسیح چڑیاں گلہ پوچھنے آیا ہے اے تو بیان کرے گا یا میں آپ بیان کرا جنہ گلہ دے سوال تو جنہ سوالہ دے جواب لینے آئے ہیں کیا سوال بھی میں دسا یا تو سوال کری تے میں جواب دے مائے گا عبدالمسیح آکھن لگا میرے نال چھوٹا جا لشکر آئے ہیں اے بھی مطمئن ہو جان گے مامو جی یقیناً سوال تسی جان دیو جواب بھی جان دیو لہذا سوال بھی تسی دس دیو سوالہ دے جواب بھی تسی دس دیو ستی بولیا دیا کھن لگا عبدالمسیح تینوں فارس دے بادشاہ انوشیروان نوشیروانے بھیجے آئے انہیں انج کر کے 14 کنگرے گردے ویکھے نے دھڑام دھڑام دیا آوازاں سنیاں نے معبیدان نے انج کر کے اونٹانوں ہانک دیا ویکھی ہے گھوڑیاں ہانک کے اونٹ عرب والے جاندے نے بے دریائے ساوادہ خشک ہو جانا اور 1000 سال تو چل دی ہوئی آگ دا بجھ جانا اے ساریاں گلہ دے بارے تو پوچھنے آیا ہے انہاں گلہ دے بارے تو سوال لے کے آئے عبدالمسیح آکھن لگا بالکل ایسی طرح ہی ہے آکھن لگا فلاں فلاں کتاب پڑھ لے فلاں فلاں صحیفے پڑھ لے میرا تجربہ دس دائے اے میرے علم قیافہ علم ضیافہ اور علم ایافہ دس دے میں سارے تجربات نو ملحوظ رکھ کے یہ تینوں دسن لگا عبدالمسیح میری زندگی دا اے آخری کلام ہے میں بھی کتنی دیر تُہیں سوڈیک دے وچ سا کوئی آوے جیڑا میرے کلوے راز لے جاوے میں راز
دے کے جاواں گا میں بالکل مرن دے قریب ہاں اے میری آخری کلام آخری گفتگو ہے دھیان دے نال سن لے اے 14 کنگریاں دا گر جانا اس گل دی دلیل اس کسرا بادشاہ تو بعد 14 بادشاہ ہون گے اے دے تو بعد عربی محمد دی بادشاہی پھیل جاوے گی محمد عربی دا ایتھے دین غالب آ جاوے گا معبدان دا اے ویکھنا کہ اونٹ عربی اونٹ اس علاقے دے گھوڑیاں نو ہانک کے عرب والے کے جاندے نے پہ دجلہ کراس کر گئے نے اس گل دی دلیل محمد دے غلام جنگ کرن واسطے ایتھے تشریف لے آون گے ایتھوں دے فوجیاں نو قیدی بنا کے اپنے ہاں مدینے لے کے جاون گے ایتھے پھر آتش پرستی نہیں روے گی ایتھے محمدی شریعت نفاذ ہو جاوے گا رہی گل اے جڑی تو میں نو دسنا پیا کہ آتش بجھ گئی ہے اس گل دی دلیل ہے تورات پڑھ کے ویکھ لے انجیل دی فلاں آیت پڑھ کے ویکھ لے زبور دا فلاں صفحہ پڑھ کے ویکھ لے فلاں صحیفہ آسمانی کتاباں دی تلاوت کر کے ویکھ لے تو بھی خود بھی عالم ہے اے صفحے پڑھ کے ویکھ لے اس گل دی دلیل جس رات آتش قدا فارس دا بج جائے گا اس رات اللہ دا یار دنیا تے آ جائے گا ادا مطلب ہے عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا بڑی مہربانی ہے کواز نہ لچی پڑھو عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیاں کا ترانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا وجد میں سارا زمانہ ہاتھ لوا اٹھا تے جھنڈے لوا بنا اٹھاؤ سارے ہاتھ مل کے آنکھو وجد میں سارا زمانہ گیا وجد میں سارا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ اجے انیاں گلّاں پہ کرتے نے عبدالمسیح نو دستہ پہ آگ نہ بجھ جانا اس گل دی دلیل ہے کہ اللہ دے پیارے نبی اس دنیا تے تشریف لے آئے نے اللہ دے پیارے محمد دنیا تے تشریف لے آئے نے عبدالمسیح آکھن لگا ہوئے دے تو علاوہ کی انہاں دی نبوتیاں کی نشانیاں کی دلیلہ آن گیاں سچی آکھن لگا جس ویلے محمد اعلان نبوت کریں گے ہر پاسے لوگ شیر چھڑ کے اللہ دے قرآن دی تلاوت کرن لگ پین گے کثرت نال تلاوت قرآن شروع ہو جائے گی اس نبی دی نشانی ہے وے اللہ نے انہوں عصا عطا کیتا ہوئے گا ڈنڈے والا محمد
انجیل کتاب وچ بھی لکھیا تورات تے زبور وچ بھی لکھیا موسیٰ نبی نو اللہ نے جیڑا عصا عطا کیتا ہے او دے نالوں پڑھ کے اللہ تعالی شرافت اور کرامت محمد دے عصا نو عطا فرمائے گا جس ویلے محمد صلی اللہ علیہ وسلم نبوت دا اعلان فرمان گئے اس ویلے سماوات دریا دے اندر پانی چل پوے گا وہ اس گل دی دلیل آوے گا محمد نے نبوت دا اعلان فرما چھڑیا ہے اجے ایک اللہ کر دینے پہ ایک بندہ حاضری خدمت ہویا او دا اتلا سائی اتے تھلا سا تھلے وے آکھن لگا میری بھی گل سنا ستی آکھن لگا جلدی بول میرے کوئی ویڑا نہیں میں مرن دے بالکل قریب آکھن لگا آج رات میں اپنے پت خانے دے اندر چند رات پہلا میں اپنے پت خانے دے اندر اپنے بتا نو سجدہ پیا کردہ سا میرے بتا دے ویچوں بلی دے بولن دیا آوازیں ہون لگ پئیاں میاؤں میاؤں دیا آوازیں ہون لگ پئیاں اجے میں آوازیں سن کے پریشانا آج تک بولے نہیں آج تک انہوں نے کلام نہیں کی تھی انہیں میاؤں میاؤں دیا آوازیں ہوں دیا نے پہیاں اجے میں اس کل تے حیرانا میرے پت کدے دے وچ حرکت آگئی زلزلہ آگیا تھر تھلی مچ گئی جننے بھی میں پت رکھے سن وہ سارے پت ڈگ پینے ستی میں تھوڑے کو آیا ماں ایدی تعبیر پچھن واسے آیا ماں ستی آکھن لگا تینوں بھی مبارک ہوئے اللہ اللہ دی پہ گئی پکار تے آمینہ دا اللہ اللہ دی پہ گئی پکار تے آمینہ دا فرمائش جڑی ہے پورے لطف دینا سننی چاہیے سنو مل کے آکھو اللہ اللہ دی پہ گئی پکار تے آمینہ دا سینے دا زور ہاتھ لہرا کے بول سبحان اللہ اللہ ڈگ پہ نمودے بھاتے آمینہ دا لالا گیا بہت ڈگ پہ نمودے بھاتے آمینہ دا سرکار کی آمد دلدار کی آمد مختار کی آمد سونے کی آمد سید کی آمد جید کی آمد دلبر کی آمد مکی کی آمد مدنی کی آمد مرشد کی آمد اعلیٰ کی آمد اولا کی آمد اولا کی آمد افضل کی آمد اکرم کی آمد اشرف کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ نعرہ رسالت جمعہ تو بعد ریلی خانپور ملیالی سالانہ علامہ رانا اصغر چشتی صاحب جڑی
نکال دیں سن. ہوں انہوں دے بیٹے وہ صدارت فرما نے تو میں بھی شریک ہونا ہے جمعے تو بعد موٹر سائیکل ریلی وہ بھی شریک ہو سکتے ہو. تو پھر اج رات عشاء دی نماز تو بعد ایتھے اس جگہ دے اتنے عظیم الشان محفل پاک محفل میلاد مصطفیٰ سالانہ محفل منعقد ہو رہی ہے جس دے اندر علامہ مولانا محمد وقار حیدری صاحب آپ خطاب فرمان گے. تے اونا دے خطاب دے دوران میں بھی اللہ چاہیا تے پہنچ جاواں گا. تے جنہ فرمائشہ فرموشاں اس ٹائم کرنیاں نے وہ میں ہونی کو واٹس ایپ کر چھڑیا جے تاکہ میں انہی دا ذہن بنا کے آواں. تے میں عشاء دی نماز پاک نمانیاں مین بازار مسجد پڑھنی ہے. اتھے 10 بجے آپا نو چھٹی ہو جانی ہے. اتھوں پھر سیدھا میں اتھے ہونا ہے. اتھے میرا بھی پسندیدہ عنوان انہوں نے رکھے ہے. انہوں نے کدھر نیٹ تو سن کے انہوں نے کہا جی سانو اے عنوان سنانا ہے والدین مصطفیٰ. اپنا وہ پرانا الحمدللہ پاپولر اور میں جی دی وجہ تو مشہور ہویا اللہ عزت دیتی وہ عنوان اتھے پڑھنے نے مگر نکات انشاءاللہ نوے اتھے پیش کراں گا. اب آپ جڑے فوراً نماز اتھے پڑھو تے پھر بعد اتھے ہونا چاہو تراوے محفل حاضر نے جتھے جتھے دل کردہ ہے بلکہ ساریاں چی شریک ہو میں بھی شریک ہو رہا ہے. اللہ تعالیٰ تواڈی خیر فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ.